اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دبا بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء امام الحرمین سید الثقلین شفیع المذنبین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے حضرات رب العالمین دا بہت بڑا احسان فضل اور کرم ہے کہ اللہ تعالی نے سانو انسان بنا کے مسلمان بنایا، اس تو بھی بڑھ کے اللہ تعالی دا ساڑھے تے احسان فضل کرم ہے کہ رب العالمین نے سانو مدینے والی سرکار محمد مصطفیٰ دا غلام بنایا صلی اللہ علیہ وآلہ وسلم، اور اے بھی بہت بڑا احسان ہے کہ اللہ تعالی نے نماز باجماعت ادا کروائی، یقیناً رب دی رحمت رب دی رضا ہے کہ انہیں توفیق عنایت فرمائی، دعا کرو اللہ قبول فرما لے۔ پہلی ملاقات میں دعا کرنا اللہ ہے جتنے بھی بزرگ نوجوان ساتھی بچے ماما اور بہنہ بھی آئیاں ہونگی، اللہ سارے دی آج دی حاضری قبول فرما کے ذریعہ نجات بنا لے۔ محترم شیخ قاری محمد رضوان افضل صاحب، دیگر اس مسجد دی انتظامیہ، نمازی احباب، معاونین، اللہ سب دی کاوش نو قبول فرمائے، ذریعہ نجات بنائے۔ آج دے درس قرآن و حدیث دے اندر موقع مناسبت نال میں محبوب پیغمبر علیہ السلام دے جان نثاراں دا تذکرہ کرنا چاہنا۔ حاضر وقت دے اندر لوگ پیغمبر علیہ السلام دے صحابہ نو برا بلام دے نے، زبان درازیاں کر دے نے۔ میں انشاءاللہ الرحمن آج دی اس پہلی ملاقات دے اندر نبی علیہ السلام دے جان نثاراں دیاں سوچاں، انہاں دے خیالات اور قرآن جو انہاں دی عظمت تواڈے سامنے پیش کراں گا، سناواں گا۔ دعا کرو اللہ صحیح معنی اندر بیان کرن دی سن سنا کے اللہ عمل دی بھی توفیق عنایت فرمائے۔ عنوان ہے تخیلات صحابہ اکرام رضوان اللہ علیہ مجمعین، یعنی پیغمبر علیہ السلام دے صحابہ دی سوچ، انہاں دے خیالات کنج دے سن، انہاں دیاں سوچاں کس طرح دیاں سن۔ آج اسی اپنا بھی محاسبہ کرنا ہے، اے بات ذہن نشین فرما لو۔ عظمت، مقام، شان، رفعت و بلندی، عزت وقار ایویں نہیں ملے یا کردہ
میرے پیغمبر دے صحابہ دیاں زندگیاں اونا دیاں سیرتاں نو پڑھیا جائے یقیناً اونا نے قرآن و سنت دی خاطر اپنا تن من دھن قربان کر دیتا ہے مال و جان تن من دھن قربان کرنا تے پیچھے رہ گیا جڑے اونا دے اندر ذہنہ دے اندر جو اونا دے خیالات آیا کر دے ذہنہ دے اندر جو سوچ آیا کر دی وہ سوچ بھی نبی دے صحابہ دیاں نیکیاں والی ہویا کر دی مال قربان کرنا مال خرچ کرنا وہ علیحدہ بات ہے وقت قربان کرنا یہ بھی علیحدہ بات ہے لیکن جو انہاں دے ذہناں دے اندر خیالات آؤندے نے تے او بھی نیکیاں دے بارے انہاں دے ذہناں دے اندر جو سوچ آیا کر دیئے نیکیاں دے متعلق آیا کر دی نبی دے صحابہ سوچیا کر دے نیکیاں دے متعلق نبی دے صحابہ اپنے ذہناں دے اندر خیالات لے آیا کر دے قبر دے متعلق حشر دے متعلق جنت و جہنم دے بارے اپنے ذہناں دے اندر خیالات لے آیا کر دے اونا دے ذہناں دے اندر اے ہوئی سوچ تے فکر سی اللہ دنیا اوکھی سوکھی گزر جانی ہے ربا ساڑی آخرت بہتر کر دے حالاں نبی دے سارے صحابہ جنتی نے اللہ تعالیٰ نے قرآن حکیم دے اندر کئی مقامات تے فرمایا ہے کہ نبی دے صحابہ جنتی اے میرے تے راضی میں رب اینا سارے ہیں تے راضی لیکن پھر بھی انہاں دی سوچ نیکیاں والی انہاں دے خیالات نیکیاں والے ہویا کر دے اسی اپنا محاسبہ کریے ساڑیاں سوچاں کنج دیاں میں ساڑے خیالات کس طرح دینے آج دا بابا بھی سوچے نوجوان ویر بھی سوچے میری ماں بہنہ بھی سوچن ذرا محاسبہ کرن کہ ساڑیاں سوچا کس طرح دیاں لے تے نبی دے صحابہ دیاں سوچا امہات المؤمنین دیاں سوچا صحابیات دیاں خیالات تے سوچا کس طرح دیاں ہویا کر دیاں سن اللہ اکبر اللہ ساڑیاں سوچا تے دنیا داری والیاں اسی سوچنے ہیں اے فلاں جڑی گڈی ہے نا اینو نہیں سی ملنی چاہیے میں نو ملنی چاہیے گڈیا سوچ اے فلاں پلاڑ جڑا ہے اینو کیوں ملے ہے نہیں سی ملنا چاہیے میں نو ملنا چاہیے سی مال و دولت اینو نہیں سی ملنا چاہیے میں نو ملنا چاہیے سی گھٹیا تے گندی سوچ اللہ اکبر اللہ انج دی سوچ نہیں رکھنی چاہیے انج دے خیالات نہیں رکھنے چاہیے اور میں ایک بات عرض کر دینا چاہنا اگر عزت چاہتے ہو اگر وقار چاہتے ہو اپنے دوسرے پائی دی غیر موجودگی اندر تسی او دے واسطے دعاواں کرنیاں شروع کر دے ہو میرا اللہ دنیا بھی چمکا چھٹے گا تے آخرت بھی کامیاب بنا چھٹے گا نبی علیہ السلام دی حدیث ہے آقا علیہ السلام فرماتے نے جڑا بندہ اپنے بھائی دی غیر موجودگی اندر او دے واسطے دعا کر دے آسمانہ دے نوری ملائکہ اس بندے واسطے دعا کر دے نہیں سمجھے یعنی قاری افضل صاحب قاری رضوان صاحب کہ تواڈے واسطے دعا کر دینے تسی موجود نہیں مسجد بیٹھ کے ہاتھ اٹھا کے دعا کر دینے بے تسی موجود نہیں غیر موجودگی دے اندر تے اے دعا کر رہے ہیں رب دے نوری فرشتے او کوئی دعا اینا واسطے کرنے کیسی پیاری بات عزت ہے اس بات اندر وقار ہے شان تے عظمت ہے عزت اور وقار جانتے ہو اپنے بھائیاں واسطے دعاواں کرنیاں شروع کرو میرا اللہ عزت عطا کرے گا میرا رحمان مقام تے رفعت و بلندیاں عطا فرمائے گا آئیے جنہ دیاں سوچا نیکیاں والیاں جنہ دے خیالات نیکیاں والے اونا دے متعلق رب العالمین دا قرآن اعلان فرما رہے ہیں آئیے ذرا پیغام خدا بندی نوٹ فرماؤ میرے تو آڈے نبی جناب محمد پڑھو صلی اللہ نبی دا نام سن کے چوپ خاموش نہیں رہنا چاہیے درود پاک پڑھنا چاہیے محمد
صلی اللہ علیہ وسلم جی اپنی زبان نبوت اعلان فرما دیو فرمایا والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوا عنہ وأعد لهم جنات تجری تحتها الأنهار خالدین فیہا ابدا ذالک الفوز العظیم۔ رب العالمین دا قرآن انہاں دی عظمت دے تذکرے فرما رہے ہیں۔ میرے پیغمبر دے صحابہ انہاں دی سوچ نیکیاں والی، انہاں دے خیالات نیکیاں والے۔ رب فرماندے نے اے ہوئی میرے پیغمبر دے صحابہ نے جنہاں میرے نبی دیاں تابعداریاں کیتیاں، جنہاں نے میرے پاک پیغمبر علیہ السلام نے اشارہ ابرو تو اپنیاں جانا قربان کر دیتیاں نے۔ اللہ اکبر تے اینا دی سوچ بھی پاک ہے، اینا دے خیالات پاک نے، تخیلات صحابہ اکرام۔ اللہ جی جنہ دیاں سوچا نیکیاں والیاں او میرے پیغمبر دے یار نے، تے اللہ جی اونا نو ایوارڈ کی دیں دے ہو، اونا نو انعام کی عطا کر دیتا جے۔ اللہ فرمان نے رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا اے ہوئی میرے پیغمبر دے یار نے اے صحابہ میں رب تے راضی تے میں رب انہاں سارے تے راضی۔ میرے محبوب پیغمبر علیہ السلام دے صحابہ دا تذکر ہے۔ اللہ نے انہاں او جنہاں دیاں سوچاں نیکیاں والیاں، جنہاں دے خیالات نیکیاں والے، آج بھی کوئی بابا ہوئے، نوجوان ہوئے، کوئی ماں بہن ہوئے، اپنے خیالات نو پاک رکھیں، اپنیاں سوچاں نیکیاں والیاں بنا لیں، اپنے جناب خیالات نیکیاں والے بنا لیں۔ اللہ فرماندے نے جنہاں دیاں نیکیاں سوچاں نیکیاں والیاں نے نا، میں انہاں واسطے اپنی جنت نو تیار فرما دیتا ہے۔ اللہ جی کتھے تذکرہ کیتا جے کہ جنہاں دیاں سوچاں نیکیاں والیاں ہون انہاں نو جنت عطا کرو گے تے کیڑی جنت عطا فرماؤ گے۔ اللہ فرماندے نے وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ۔ میرے اللہ نے فرمایا انہاں واسطے ایسی جنت میں تیار فرما دیتی ہے کہ جدے دلے نہراں پیاں چل دیاں نے، کتے پانی دیاں نہراں نے، کتے جناب دودھ دیاں نہراں نے، کتے شہد دیاں نہراں نے۔ فرمایا اے ہوئی لوگ کل قیامت دن میری اس جنت دے اندر داخل کر دیتے جان گے اور جنت دے اندر ہمیشہ ہمیشہ رہیں گے۔ تے سونے ہو ایک کوئی معمولی بات نہیں۔ اللہ فرماندے نے ذالک الفوز العظیم، اے بڑی عظمت والی بات ہے، اے بڑی شان والی گل ہے۔ اے اللہ اگر عزت دے دے جنت عطا کر دے معمولی گل نہیں، بڑے نصیب تے مقدرہ دی بات ہے۔ اللہ اکبر اللہ اے قرآن ہے۔ ان آئیے ذرا میرے اور تواڈے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم دے فرمانے گرامی تے توجہ فرمایا جے۔ میں بڑے اختصار نال بات عرض کرنا چاہنا ہوں، دعا کرو اللہ سمجھ عطا فرما دے، آمین کہہ دے۔ اللہ ساڑھے سارے آدھیاں سوچا صدیق اکبر دے خیالات جیسیاں بنا دے۔ اللہ اکبر، صحیح مسلم دی روایت بلکہ بخاری شریف اندر بھی موجود ہے۔ سب تو پہلا نمبر صحابہ چوں کیڑے صحابی دا ہے؟ ذرا بولو تو صحیح،
ثواب ہے جو بولو گے انشاءاللہ کوئی ایسی گھٹیا حرکت نہیں کرواؤں گا جو بولو گے انشاءاللہ ثواب ملے گا سب تو پہلا نمبر کیڑے صحابی دا نبیاں دے بعد صحابیاں تو پہلے کیڑا نمبر ہے بھائی پیارے صدیق اکبر دا پہلا نمبر رضی اللہ تعالی عنہ ذرا انہاں دی سوچ تے انہاں دے خیالات تے نظرہ جمائی ایک دن میرے اور تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم این مصلی رسول تے تشریف فرمانے سارے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین بیٹھے نے تے آقا علیہ السلام نے جنت دے دروازیاں دا تذکرہ کرنا شروع کر دیتا ہے آقا فرماندے نے اِنَّا لِلْجَنَّةُ سَمَانِيَةُ أَبْوَابٍ میرے آقا فرماندے نے صحابیو جنت دے 8 دروازے نے بولو کتنے نے بولو جنت دے 8 دروازے نے جدو میرے آقا علیہ السلام نے دروازیاں دا تذکرہ کر دیتا نا باقی صحابہ بھی خاموش حضرت صدیق اکبر کول بیٹھے نے انہاں دے سین اندر سوچ آنی شروع ہو گئی ہے انہاں دے سین اندر خیالات آنے شروع ہو گئے کیڑے آندے نے نبی پاک علیہ السلام نے جنت دے 8 دروازیاں دا تذکرہ فرمایا نا تے انہاں دی سوچ وے کہ جڑا بندہ جنت دے اندر جائے گا وہ ایک دروازے چو گزر کے جائے گا 8 چو گزر کے جانا 8 دروازیاں چوتے نہیں نہ گزر کے جانا تے کو دروازے چو گزر کے لیکن انہاں دی سوچ سبحان اللہ آنتے نے جان والا ایک کو دروازے کو گزر جائے گا لیکن ایسا خوش نصیب ہوئے گا کہ جنہوں اللہ 8 دروازیاں چو آواز دے وے کہ باب الصلاۃ والا دربان آواز دے وے کہ اس دروازے چو گزر جاؤ باب الجہاد والا دربان بول کے آگے اس دروازے چو گزر جاؤ انج دیاں سوچاں آ رہیاں نے انہاں نے سوال بنایا تے میرے محمد دے سامنے رکھ دیتا ہے صلی اللہ علیہ وسلم آندے نے سونے ہو اے تے تسی 8 دروازیاں دا تذکرہ فرمایا جے اے دسو نا جنت اندر جان والا خوش نصیب ایک کو دروازے سے گزر کے جائے گا 8 دروازیاں چوتے نہیں نہ گزر کے جانا اللہ دے نبی جی دسو کوئی ایسا خوش نصیب ہوئے گا کہ جنہوں 8 دروازیاں چو آواز پہ گئی سوچ دیکھو کیسی خیالات دیکھو کیسے انہاں دیاں سوچاں نیکیاں والیاں انہاں دے خیالات آخرت دے متعلق انہاں دیاں سوچاں جنت دے متعلق ہویا کر دیاں سن اللہ اکبر جدوں ایک گال کیتی نا پیارے صدیق اکبر نے میری تیری سرکار نبی علیہ السلام مسکرا پیندے میں وہاں صدیق تیری سوچ تو صدقے وہاں پیارے صدیق تیرے خیالات تو صدقے انج دیاں سوچاں سوچیاں جے آقا علیہ السلام فرماندے نے پیارے صدیق نعم و ارجو ان تکون منہم ہاں ایسے بھی کئی خوش نصیب ہون گے کہ جنہوں 8 دروازیاں جو آواز پہ گئی آقا فرماندے نے مینو اللہ دی رحمت اعتماد اللہ دی رحمت یقین کہ اونا وچو ایک میرا صدیق بھی ہوئے گا رضی اللہ تعالی عنہ پتہ چل گیا ہے پیارے صدیق اکبر دنیا پوری کائنات دے لوگاں نو پتہ چل گیا ہے کہ قیامت والے دن جنت دے 8 دروازیاں جو آواز پہ گئی تے میرے صدیق نو پہ گئی اللہ اکبر اللہ انہاں نو سوچ آئیے تے میرے نبی دے سامنے رکھ دیتا سوال بنا کے تے لوگاں والیاں نو پتہ بھی لگ گیا ہے اور سونیاں اے سوچ میرے صدیق دیئے میرے نبی
دے صحابی صدیق اکبر دے خیالات نے سوچ دینے تے نیکیاں دے بارے اسی سوچنے آتے جناب دنیا داری دے متعلق ساڑیاں سوچاں دکان دے بارے ہویا کر دیاں نے ساڑے خیالات کاروبار دے اندر ہویا کر دینے ساڑیاں سوچاں گڑیاں دے اندر ہویا کر دیاں نے اسی تے دنیا داری والیاں سوچاں لے کے بیٹھ گئے ہیں میں کہا ہے نا ایویں تے عظمت دے مقام نہیں ملدا اوہ نبی دے صحابہ جدوں بھی سوچ دینے تے نیکیاں دے متعلق سوچ دینے تے سونے آج دا پیغام طالب علم دا ایوے کوشش کریا کر اچھی سوچ رکھن دے کوشش کریا کر اچھے خیالات لے آؤں دے اللہ اکبر اللہ اے پیارے صدیق اکبر سن دوسرا نمبر ہے پیارے عمر بن خطاب دا رضی اللہ تعالی جامعہ ترمذی ابو داؤد شریف اے حدیث مبارکہ موجود ہے نبی پاک علیہ السلام بیٹھیاں نا آقا نے اعلان کر دیتا صحابیوں چندہ لے آؤ تعاون دی ضرورت ہے کی لے آؤ بھائی بولو تے صحیح ڈار گئے ہو کتے مولوی چندہ مانگو کوئی ضرورت نہیں اگر مسجد میں ضرورت بھائی دے کاری صاحب آپ پہ تو انداز لین گے لیکن بولو تے صحیح نبی پاک نے کی اعلان کیتا بھائی چندے دا تعاون دا صحابہ لے آئیے تعاون کیجئے ضرورت ہے نبی پاک علیہ السلام نے جدوں اعلان کیتا تے پیارے فاروق دے ذہن اندر فوراً خیالات آنے شروع ہو گئے تخیلات صحابہ اکرام عنوان غور کرنا حضرت عمر سوچ دینے اللہ نے موقع دے دیتا ہے ہر وقت جدوں بھی کوئی نیکی دا معاملہ مسئلہ بندہ ہے تو حضرت صدیق اکبر نمبر لے جاندے نے اگے لنگ جاندے نے آج کیوں نہ ہوئے نبی پاک دا آرڈر بھی ہے اور اللہ نے اینا دنہ چ مال بھی مینو بڑھا دیتا ہے آج کیوں نہ ہوئے زیادہ اللہ دے رستے اندر خرچ کر کے صدیق کو نمبر لے جائے اللہ انہاں دی سوچ نیکیاں والے انہاں دے خیالات بولو نیکیاں والے اللہ اکبر اللہ پیارے فاروق اعظم سوچ کے اٹھ کے کار چلے گئے کار جا کے ادھا مال کار والے آواز سے رکھ دیتا ہے ادھا مال چوک کے لے آئے نے انج میرے پاک پیغمبر صلوات و سلام دے سامنے کھڑے ہو گئے تے میرے آقا فرمان پیارے عمر تشریف لے آئے ہو جی سونے لے آیا وہاں آگے وہاں ہاں پیارے فاروق اعظم تے دسو نا تسی کی گھر والے واسطے چھوڑ کے آئے ہو تے کی ایتھے لے کے آئے ہو پیارے فاروق اعظم دے نے آقا سونے ادھا مال گھر والیاں لئی چھڑ کے آیا ہوں تے ادھا مال تواڈے لیا کے قدمہ چ رکھ دیتا ہے میرے آقا فرماندے نے فاروق اے پیارے عمر رضی اللہ تعالیٰ عنہ ٹھیک ہے اجلسو تشریف رکھو بیٹھ جاؤ تسی بیٹھ جاؤ مینوں میرے پیارے صدیق دا بھی انتظار ہے رضی اللہ تعالیٰ عنہ تھوڑی دیر بعد پیارے صدیق اکبر تشریف لے حضرت عمر دی سوچتے سی نا آج زیادہ خرچ کر کے ادھا مال جو لے آئے آندے نے آج میں پیارے صدیق کو اگے لگ جانا نمبر لے جانا اور جنہوں پہلا نمبر اللہ عطا کرے انہوں کوئی کراس کر سکتا نہیں پیارے فاروق اعظم بیٹھ گئے سامنے دیکھیا پیارے صدیق تشریف لے کے آ رہا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے آن کے کھڑے ہو گئے اے پیارے صدیق اکبر گل سن لو فاروق اعظم ادھا مال لے کے آئے نے ان تسی دسو کی لے کے آئے ہو گھر والے علی کی چھڑ کے آئے ہو جدوں میرے پاک پیغمبر علیہ السلام نے ایک گل کی تھی نا پیارے صدیق دیاں آنکھاں چوں آنسو آ گئے آندے نے اللہ دے نبی جی اے پوچھ دیو کہ گھر والے واسطے کی چھڑ کے آئے تے ایتھے کی لے کے آئے پیارے صدیق اکبر دیاں آنکھاں چوں
آنسو ڈول دن تے نال فرماندے نے سونیا تسی پوچھ لیا کہ کی لے کے آیا گھر والے علیہ کی چھڑ کے آیا پیارے صدیق فرماندے نے اے اللہ دے نبی جی میں گھر والے واسطے اللہ اور دے رسول دی رضا چھڑ کے آیا ہوں اللہ اور دے رسول دی رضا چھڑ کے آیا کی مطلب سونے جو کچھ ہے سی جھاڑو پھیر کے لے آکے تو آڈے قدمہ چ رکھ دیتا ہے اللہ اکبر جدوں ایک گال پیارے صدیق نے کی تھی نا کولی کھڑے فاروق اعظم مسکرا پیندے نے متھے واٹ نہیں پایا ناراض نہیں ہوئے غصے نہیں ہوئے بلکہ مسکرا کے فرماندے نے میں پیارے صدیق کو لوں کدے بھی اگے لنگ سکدا نہیں لنگ سکتا میرے صدیق نو پہلا نمبر عطا کیتا تے کنے میرے اللہ نے عطا کیتا سونیا اے سوچ میرے پیارے صدیق دیئے جدوں کوئی صدقہ کرن دی واری آئے تے جناب دل کھول کے صدقہ کریا کر جدوں کوئی خرچ کرن دی واری آئے نا اللہ دے رستے اندر دل کھول کے خرچ کریا کر میرے پیغمبر دے صحابہ دا مقابلہ ہویا کردہ سی اللہ اکبر اللہ دعا کر اللہ ساڑیاں سوچاں بھی اونا دیاں سوچاں جیسیاں بنا دے اللہ اکبر اللہ اے ہوئی نبی دے صحابہ نے تائیں اللہ دا قرآن اعلان کردہ پیا فرمایا وَأَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَهَا الْأَنْهَارُ خَالِدِينَ فِيهَا أَبَدًا ذَلِكَ الْفَوْزُ الْعَظِيمُ اللہ اکبر اگر کامیابی چاندے ہوتے سوچاں بہتر بنا لو اگر عزت چاندے ہوتے خیالات بہتر بنائیے اپنے خیالات نیکیاں والے بنا لو اللہ عزت عطا کر چھڑے گا تواڈیاں سوچاں نیکیاں والیاں بن جان گیاں تے آسماناں دے فرشتے تواڈے واسطے دعاواں کرنی شروع کر دیں گے آسماناں دے نوری ملائکہ تواڈے واسطے دعاواں کرنیاں شروع کر دیں گے دنیا داری ہے نا آندے ہو نا فلاں یار کاری صاحب نے میرے واسطے دعا کی تھی ہے فلاں شیخ صاحب نے میرے لئے دعا کی تھی ہے فلاں عالم دین نے میرے لئے دعا کی تھی ہے یارو اونا دی عظمت دے کیا کہنے کہ جنہ واسطے دعاواں کرن تے آسمانہ دے نوری فرشتے دعاواں کرن اگر فرشتیاں دیاں دعاواں لینیاں نے اپنے پائیاں دی خیر موجودگی اندر تسیوں نالے دعا کرو اللہ دے فرشتے تواڈے لئی دعا کرنگے جدوں نوری فرشتے دعا کرنگے اللہ ذوالجلال ضرور اوہی چیز عطا کر دیں گے دنیا دے اندر کامیابی دنیا دے اندر عزت وقار مل جائے گی آخرت اندر بھی اللہ کامیابیاں عطا فرما دے گا اللہ اکبر اللہ آئیے پیارے صدیق دی سوچ سنیے فاروق اعظم دی اور میں چاہنا ہوں میں اپنی ماں عائشہ صدیقہ دی سوچ بھی تو آڈے سامنے رکھ دے سنائیے کہو رضی اللہ تعالی عنہ لوگ مندہ بول دینے گالیاں کٹ دینے یارو تسی ماں دا نام سن کے رضی اللہ تعالی عنہ نہیں کہہ سکتے کہو رضی اللہ تعالی عنہ میں پہلے ہی دعا کرنا دعا کرو اللہ ساڑیاں آج دیاں ماما بہنہ دیاں سوچاں بھی ماں عائشہ دیاں سوچاں جیسیاں بنا دے اوہ آمین کہہ دے ہو اللہ اکبر اللہ ایک دن رات دا ویلے نبی پاک علیہ السلام نے عشاء دی نماز پڑھائی حجرہ پاک تشریف لائے گا کدھر چلے گئے بولو تو صحیح حجرہ پاک تشریف لائے گا میرے پاک پیغمبر علیہ السلام اپنے کار تشریف لے گئے بستر بچھیا ہوئے ہے کھلا آسمان ہے میرے آقا علیہ السلام بستر تے لیٹ جاندے نے قریب اپنے بستر تے میری تیری ماں عائشہ بھی لیٹیاں نے رضی اللہ تعالی عنہا
انج لیٹیاں ماں عائشہ دی نظر آسماناں وال پہ جاندی ہے، ویکھیا کہ آسمان ستاریاں نال پریا نظر آیا ہے تے خیالات آنے شروع ہو گئے، سوچاں آنیاں شروع ہو گئیاں۔ آپ ہی سوچ دیا نے کہ اینا آسمان دے ستاریاں دے برابر بھی کسے دیاں نیکیاں ہون گیاں، تے آپ ہی خیال لے آ رہیاں نے اگر آسمان دے ستاریاں دے برابر نیکیاں ہون گیاں تے میرے ابو دیاں ہون گیاں۔ اللہ اکبر، اے سوچے ہے، اے ذہن اندر خیالات لے آئے نے۔ اللہ اکبر، میری ماں بہنا ویکھنا ماں عائشہ صدیقہ دیاں سوچاں کیسیاں، اونا دیاں سوچاں نیکیاں والیاں، اونا دے خیالات نیکیاں والے ہویا کر دے۔ اینا ماں جی عائشہ نے نا آقا علیہ السلام دے کولو سوال کر لے ہے، آندیا نے محبوب سونے ہو میں ایک سوال کرنا چاہنی ہوں۔ آقا فرماتے نے ہاں عائشہ پیاری یہ ذرا دست زینہ کیڑا سوال ہے؟ آندیا نے آقا جی آوے کو نا آسمان ستاریاں نال پریا نظر آ رہے ہیں، کیا ایس آسمان دے ستاریاں دے برابر بھی کسے دیاں نیکیاں ہون گیاں کہ نہیں؟ میرے تواڈے محبوب جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے عائشہ ہاں آسمان دے ستاریاں دے برابر نیکیاں نے تے میرے عمر دیاں نیکیاں نے۔ رضی اللہ تعالی عنہ نبی دے سارے سے آبا جنتی بڑی عظمت والے شان والے، اے ویسے انہاں دے خیالات دا تذکرہ ہو رہا ہے۔ نبی دے سارے سے آبا بولو جنتی، سارے سے آبا جنتی نے انہاں دے خیالات تے سوچ دیا تذکرہ کر رہے ہیں۔ آقا نے جدو پیارے عمر دا نام لیا، اماں جی عائشہ رضی اللہ تعالیٰ عنہ شاید کہ دوسری کوئی گال کر دیاں، اماں جی او گال جواب سن کے تے خاموشی ہو جاندیاں نے، چپ ہو جاندیاں نے، کوئی جواب نہیں دے رہیاں، کوئی گال نہیں کر رہیاں۔ میرے آقا علیہ السلام نے تھوڑی دیر ویکھے ہے، آقا علیہ السلام آپ ہی بول کے فرماندے نے عائشہ خیر تے ہے تو تے چوپی ہو گئی ہے، کوئی گال نہیں کوئی بات نہیں۔ اللہ اکبر، تے پنجابی دا شاعر بولے ہے وہ بھی میرے موضوع نو بیان کردہ بیان آندہ کیے۔ آقا فرماندے ہوں گے کنہ خیالان چھ پہ گئیں عائشہ رضی اللہ تعالی۔ میں سمجھا کہ میں تکیاں تسی میرے نالوں زیادہ تکے۔ اللہ تعالیٰ تو اڑیاں تھکاوٹاں دور کر دے، اللہ پریشانیاں دور کر دے، اللہ جڑے جڑے تے دکھی بیٹھے نے اللہ انہاں سارے دے دکھ دور فرما۔ اوہ انتے اچھی آمین کہہ دے ہو، اللہ جنت الفردوس دے دے انہیں نہیں جدو واری آئے گے اچھی کو آمین بولیا کرو، قرآن و حدیث واسطے بولیا کرو، ذرا غور کرنا۔ پنجابی دا شاعر آندہ ہے کنہ خیالات، موضوع بھی تخیلات سے اب ہے، تاں کر کے میں بیان کر رہے ہیں۔ حضرت قاری صاحب کہہ رہے ہیں شعر نہیں ہے سن دے نہ سنا کی خیال ہے سن دے نہیں۔ کنہ خیالات پہ گئیں عائشہ کڑے پاس دل نو تو لے گئیں عائشہ، تیرے ابا جی نے کٹی ہے کٹی رات ایک میرے نال جغار ہے کٹی، عمر دیاں نیکیاں سن کے نکابر، عمر دیاں نیکیاں سن کے نکابر، وہ ساریاں اس رات دینے برابر۔ اللہ فرماتے ہیں وَعَدَّ لَهُمْ جَنَّاتٍ تَجْرِي تَحْتَ الْأَنْهَارِ۔ کتے اللہ سلچلال فرماتے ہیں اور جنہ دیاں سوچاں نیکیاں والیاں، جنہ دے خیالات نیکیاں والے، اللہ انہاں دا تذکرہ اس انداز نال پیا کر دائی۔ اللہ فرماتے ہیں اولئک علی ہدی من ربہم واولئک هم المفلحون۔
اے ہوئی لوگ کامیاب نے کون نبی دے صحابہ اور اینا لوگیں کل قیامت دن اللہ دی جہنم تو بچ کے تے جنت دا حقدار بن جانا نہیں سمجھے تے قرآن دا ایک اور مقام سنیے کہ تے اللہ فرماندے نے اولائکا حزب اللہ الا ان حزب اللہ ہم المفلحون اللہ فرماندے نے لوگوں اگر کسی نے میری جماعت ویکھنی ہے اگر کسی نے میرے پیارے بندے ویکھنے نے تو میرے نبی دے یاراں ویکھ لو اللہ اکبر اللہ اور سونیا عزت چاہنا تے سوچ پاک بنا لے اگر وقار چاہنا تے اپنے خیالات بہتر کر لے نیکیاں والے خیالات بنا لے اللہ اکبر اللہ ایک وظیفہ دس جاواں میری تیری ماں اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہا اونا دی سوچ دا تذکرہ کر کے بڑے تو جناب سبق حاصل ہوندے نے اے وظیفہ بھی اتھو ہی ملدا ہے تے نوٹ کر لو وظیفہ یاد کر لے آجے اماں جی سلمہ دا ام سلمہ رضی اللہ عنہا دا تذکرہ کرا اونا دے خیالات دا تذکرہ تے ذرا اے وظیفہ بھی نوٹ کرے آج اے بھی ابو داود دے اندر اور جامع ترمذی دے اندر اے روایت موجود ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ اینا اے دعا سنی نبی پاک علیہ السلام کو لو اپنے گھر والے آنو اے دعا یاد کروائی تے سنائی اور خود اماں جی ام سلمہ نے بھی رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک کو لو بھی سنی یہ دعا کیڑی اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اے بڑی عظمت والی دعا اے وظیفہ غور کرنا یاد کرنا جڑا پریشان ہے نا اے دعا پڑھے اللہ پریشانی دور کر سکے جڑے دکھی نے اس وظیفے نو یاد کرن اور پڑھن صبح شام اللہ سارے دکھ ختم کر دے وے گا اللہ اکبر بچے اور بچیاں دے اگر رشتیاں دے متعلق ماں باپ پریشان نے نا وہ خود بھی وظیفہ پڑھن اپنے بچیاں نو بھی یہ وظیفہ یاد کران تے پڑھان اللہ سارے معاملات بہتر تے آسان کر چھڑے گا اماں جی نے وظیفہ سنیا سی نبی پاک علیہ السلام کو لو ایک جنگ دے اندر اینا دے خامن حضرت ابو سلمہ رضی اللہ تعالی عنہ شریک ہوئے زخمی ہوئے کار دے اندر پیانے میں مختصر بات کرم وقت گزردا گیا بلاخر حضرت ابو سلمہ زخمہ دی تاب نہ رکھ دیا ہویا دنیا تو چلے جاندے نے دنیا تو رحلت فرما جاندے نے اماں جی ام سلمہ بڑیاں پریشان ہو گئیاں بڑیاں غم زدہ ہو گئیاں نے کہ میرا سرتاج دنیا تو چلا گیا ہے میرے بچے یتیم ہو گئے نے انہاں دی کفالت کون کرے گا اماں جی ام سلمہ بہت ہی پریشان ہے ایک دن جب بیٹھے ہیں سوچی جا رہیاں نے خیالات سے اندر لے آ رہیاں نے کیڑی دعا ہے کیڑا وظیفہ جڑا نبی پاک نے دسیا ہوئے وہ میں وظیفہ کرنا شروع کر دے شاید کہ میرا اللہ میرے اس دکھ نو ختم کر دے شاید کہ میرا اللہ اس وظیفے نے دی برکت نال او پریشانی ٹال چھڑے غور کرے آج سمجھن والی گل شاید کہ میں انج نہ سمجھا سکم جس طرح کہ تسی آسانی نہ سمجھ لو غور کرے آج اماں جی ام سلمہ سوچی جاندیاں نے بلاخر انہاں دے ذہن اندر اے وظیفہ آ گیا کہ فلاں موقع تے نبی پاک علیہ السلام نے اپنے صحابہ نو اے وظیفہ دسیا سی تے نال فرمایا سی کہ جڑا اے وظیفہ کرے گا اللہ دے ساریاں دکھ پریشانیاں دور کر چھڑے گا کیوں نہ ہے اے وظیفہ پڑھا اے سوچے آئیے تے نبی پاک علیہ السلام تشریف لے میرے آقا علیہ السلام فرماندے نے اے ام سلمہ دس گا میرے ابو سلمہ دے بچے کتے نے یتیم بچے کتے نے
میں تے اونا دے سراں تے دستے شفقت رکھن واسطے آیا ہوں میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے بچے بلائے گئے میرے نبی نے ہاتھ مبارک اونا دے سراں تے پھیرے ہے تے نال میرے نبی دیاں کھانچو آنسو زارو کے تار ڈھول پہندے نے تے نبی پاک علیہ السلام بڑے حوصلے دے نال فرمایا اے ام سلمہ پریشان نہ ہونا اللہ تے اے تے رب دیاں مرضیاں نے جڑا دنیا تے آیا انہیں جانا ہی جانا ہے تے اللہ انہاں دی آپ ہی پرورش کرے گا اللہ انہاں دی مدد تے نصرت فرمائے گا تے اماں جی ام سلمہ رضی اللہ تعالی عنہ وہ جڑا وظیفہ اس ٹائم ذہن کے اندر آیا نا نبی پاک علیہ السلام دے سامنے رکھے ہے تے آندیاں نے سونیا اے وظیفہ تواڈے کولو سنیا سی میرے خامند نے بھی تواڈے کولو سنیا اونا بھی مینوں دسیا سی تے میں تواڈے کولوں بھی ڈائریکٹ سنیا سی اللہ دے نبی جی اے وظیفہ تسی نال فرمایا سی جڑا پڑھے گا اللہ دکھ دور کر چھڈے گا جڑا پڑھے گا اللہ پریشانیاں دور کر چھڈے گا ہاں ام سلمہ کیڑا وظیفہ آندیاں نے اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا جدو نبی پاک علیہ السلام نے دسیا وظیفہ آقا علیہ السلام نے فرمایا ہاں ہاں اے ام سلمہ اے وظیفہ توں کر دی جا اللہ بہتر سبب بناندہ جائے گا اللہ تیری مدد کردہ جائے گا اماں جی نے بڑے حوصلے نال صبح بھی دوپہر بھی شام بھی فجر زور اثر مغرب عشاء پڑھ دیاں رہ دیاں نے اس وظیفے نو پڑھ دیاں تے کر دیاں رہ دیاں نے وقت گزردہ گیا ٹائم گزردہ گیا اللہ اکبر اللہ ایک ویلا آ گیا ہائے ہائے وقت آیا خود نبی پاک علیہ السلام نے اماں جی ام سلمہ نو پیغام نکاح بھیج دیتا ہے کیڑی وڈی گل پریشانی اللہ نے کس طرح مکائی غور کرنا اس وظیفے نو پڑھ دیاں رہیاں ایک ویلا آیا میرے اللہ نے آسمانہ تے فیصلے کیتے نے اللہ دے نبی نے خود پیغام نکاح دے دیتا ہے تے نال اماں جی ام سلمہ جدو پیغام نکاح سنیا تے آندیاں نے اللہ دے نبی جی کیویں نکاح ہوئے گا میرے تے بچے بھی آنے اور میری بڑی عمر بھی ہے تیسری گل لے ہوئے میں سخت مزاج دیا عورتاں سونیاں تواڈے نکاح اندر آ گئی کسے ویلے زبان چوں کرخت سخت جملہ نکل جائے تواڈی گستاخی ہو جائے میرا کی بنے گا اللہ اکبر اللہ تے میرے آقا علیہ السلام نے پتہ کیڑا جواب دیتا ہے آقا فرماندے نے اے ام سلمہ اے فیصلہ میں نہیں کیتا اے آسمانہ دے رب نے فیصلہ کیتا ہے جڑے تیرے بچے نے جڑے میرے ابو سلمہ دے بچے نے او میرے ہی بچے نے کوئی نہیں اے بڑی عمر ہے کوئی گل نہیں میری بھی بڑی عمر ہے رہی گل سخت مزاج دی جدوں تو میرے نبی تو میرے نکاح اندر آئے گی اللہ تینوں آپ ہی نرم مزاج بنا چھڑے گا وقت آیا ہے میرے نبی دے نال اماں جی ام سلمہ دا نکاح ہو گیا ہے اور سونیاں کڈی وڈی اللہ نے پریشانی ٹالے پہلے سی خامد نبی دا صحابی ہون خامد بنے ہے جس جیسا رب نے کائنات اندر دوسرا بنایا ہے کوئی نہیں اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا اے وظیفہ پڑھے اماں جی ام سلمہ نے کڈی وڈی پریشانی اللہ نے ٹال دیتے کڈا وڈا دکھ اللہ نے ٹال دیتا ہے اللہ اکبر اے سوچ سی اماں جی ام سلمہ دی جڑی میرے نبی دے سامنے رکھی ہے تے نبی پاک علیہ السلام نے ایدہ
حل دسے ہے سونے خیالات نیکیاں والے بناؤ سوچاں اپنیاں قرآن و سنت والیاں قرآن و سنت دے مطابق بنائیاں جان اللہ اکبر لو آخری گل سنو تے گل مکائیے متفقن علیہ حدیث بخاری مسلم دی میرے تو آڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت ابو ہریرہ یا حضرت حذیفہ رضی اللہ تعالی عنہما انہاں دعا صحابہ چوں ایک صحابی نے واقعہ بیان کیتا ہے سوچا نبی دے صحابہ دیا نبی پاک علیہ السلام دے کول اینج جناب مہاجرین صحابہ آگئے میں کافی صحابہ نبی پاک علیہ السلام کو آکے نہ کھڑے ہوئے یہاں دن سونیا پریشانی بڑی بن گئی بڑا اسد غم زدہ بڑے پریشان آقا فرمان دینے ہاں بکی پریشانی ہے قادیاں پریشانیاں تے دکھ بن گئے ہیں آندے نے اللہ دے نبی جی جڑے توڑے مالدار صحابہ نے او ساڑھے نالو نیکیاں دے لحاظ نال اگے لنگ گئے اسی نیکیاں دے لحاظ نال پیچھے رہ گیا فرمایا دسو او کیویں اگے لنگ گئے تسی کیویں پیچھے رہ گئے سمجھاؤ تے صحیح ذرا وضاحت کرو گل دی آندے نے آقا سونیا نماز مالدار صحابہ بھی پڑھ دینے نماز آسامی پڑھنے اے عمل تے برابر ہو گیا روزے او بھی رکھ دینے روزے اسی بھی رکھنے اے بھی عمل برابر ہو گیا قرآن او بھی پڑھ دینے قرآن اسی بھی پڑھنے اے بھی عمل برابر ہو گیا آقا فرمایا پھر تسی کیویں پیچھے رہ گئے تے وہ اگے کس طرح لنگ گئے آندے نے اللہ دے نبی جی اگلی گل جنہیں سانو پریشان کر دیتا ہے انہاں دی سوچ نیکیاں والی انہاں دے خیالات نیکیاں والے آندے نے سونیا محبوبہ او مالدار صحابہ صدقہ کر دینے تے اسی صدقہ کر سکدے پلے شاہ ہوئے تے صدقہ کریے غریبہ ماڑیاں صدقہ نہیں کر سکدے اس عمل چو او اگے لنگ گئے اساں پیچھے رہ گئے او غلام آزاد کر دینے اسی غلام آزاد نہیں کر سکدے اس عمل چوں بھی او اگے لنگ گئے اساں پیچھے رہ گئے آقا جی کی بنے گا میرے آقا فرماندے نے او صحابہ پریشان نہ ہو میں تو انو عمل دسنا او تسی کر لیا جے اللہ نیکیاں دے لحاظ نال اونا دے برابر کر چھڑے گا آندے نے اللہ دے نبی جی جلدی ارشاد فرماؤ جلدی دسو کیڑا اتنا پیارا عمل ہے جے دے کرن دی وجہ تو غلام آزاد کرن دے نال اونا دے برابر اللہ اجر عطا کر دے وے او کیڑا اتنا پیارا عمل ہے میرے آقا فرماندے نے اے میرے مہاجرین ماڑے صحابیو کیا نماز پڑھ دے ہو نماز تجھے پڑھ دے ہو نا ماشاءاللہ اللہ 5 وقت دا پکا نمازی بنا دے فرمایا نماز پڑھ دے ہو آقا جی اسی نماز نہ پڑھئے نماز دے بغیر تے گزارا ہی کوئی نہیں نماز پڑھنے ہیں آقا فرماندے نے جدو تسی نماز پڑھ لو نا فرضی نماز سلام پھیر لو اپنی نماز والی جگہ تے بیٹھ کے 33 مرتبہ سبحان اللہ 33 مرتبہ الحمدللہ 33 مرتبہ اللہ اکبر اے وظیفہ تسی کر لیا جے اللہ نیکیاں دے لحاظ نال اونا دے برابر کر چھڑے گا مشکل ہے اب بولو مشکل ہے نماز پڑھنی بڑی مشکل ہے اللہ نمازی بنا دے اللہ اکبر جدو ایک وظیفہ انہوں نے دسیا بڑے خوش ہوئے واپس طور پہ اپنے علاقے وال راستے چاہ ایک دوسرے نے گال کرن وہ اس عمل دا پتہ انہوں نے نہیں لگنا چاہیے دا اگر انہوں نے پتہ لگ گیا تو انہوں بھی کرنا شروع کر دینا پھر پریشانی بن جائے گی پیچھے رہ جاؤں گے اگے لنگ جان گے لہذا ایک خفیہ عمل کرنا ہے ہاں ٹھیک ہے جی چلے گئے اپنے علاقے ایک دن گزرے 2 دن 3 دن 4 دن گزرن دے بعد اس عمل دا پتہ ہونا مالدار صحابہ نو بھی چل گیا پھر پریشانی بن گئی اے کی ہویا جی نبی پاک نے سانو عمل دسیا سی
تے انہاں بھی پتہ لگ گیا ہن پھر اے اگے لنگ گیا تے اساں پیچھے رہ گئے انہاں دی سوچ نیکیاں دے بارے ہی ہویا کر دی اے پھر پریشان دوڑے دوڑے آئے نے آن کے میرے پاک پیغمبر علیہ السلام دے سامنے نیوی پاک کے کھڑے ہوئے نے آقا فرماندے نے او صحابیو خیر تے آوے کی گل کی پریشانی ہے آندے نے اللہ دے نبی جی جڑا عمل تساں سانو دسیا سی اس عمل دا پتہ تے انہاں مالدار صحابہ نو بھی لگ گیا پھر او گئی ساڑے واسطے پریشانی بن گئی ہے وہ اگے لنگ گئے اساں پیچھے رہ گیا ہون کی بنے گا او تھے جڑا جواب دیتا ہے سونے و سننے والا میرے آقا فرماندے نے صحابیو میں کی کراں اے تے اللہ دی عطائے جنوں مرضی عطا کر چھڑے اے باویں حویلی لکھا دے بابے بزرگ نوجوان ساتھی ماما بہنا اے عمل کرنا شروع کر دین میرا ایمان ہے کیونکہ نبی دی حدیث ہے میرا یقین رب ضرور غلام آزاد کرنے والے دے برابر اجر عطا کر چھڑے گا انہاں دی سوچ نیکیاں والی انہاں دے خیالات نیکیاں والے جنہاں دیاں سوچاں نیکیاں والیاں اللہ ذوالجلال فرما رہے ہیں فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ کتے اللہ فرما دینے محمد رسول اللہ محمد رسول اللہ والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل کزرع اخرج شطأہ فآزرہ فاستغلظ فاستوى علی سوقه يعجب الزراع ليغيظ بهم الكفار وعد الله الذين آمنوا وعملوا الصالحات منهم مغفرة وأجرا عظيما جنہ دیاں سوچاں نیکیاں والیاں جنہ دے خیالات نیکیاں والے وہ نبی دے صحابہ وہ نبی دے جان نثار نے اللہ نے عظمت عطا فرمائیاں اللہ نے مقام شان عظمت رفعت و بلندیاں انیاں عطا فرمائیاں چال دے مکے دی پتھریلی زمین تے نے اللہ انہاں دے پیران دی آواز جنت اندر سنا رہا ہے دعا کرو اللہ ساڑیاں سوچاں بھی نبی دے صحابہ دیاں سوچاں جیسیاں بنا دے ساڑھے خیالات بھی صدیق اکبر جیسے بنا دے ساڑھے خیالات بھی فاروق اعظم جیسے اللہ بنا دے صحابہ جیسے بنا دے دعا ہے جو سنے ہیں جو سنایا ہے اللہ عمل دی توفیق بخشے پھر اللہ نے کدے موقع بخشیا انشاءاللہ تفصیلی گفتگو دعا ہے جو سنے ہیں سنایا اللہ عمل دی توفیق نصیب فرمائے تسی کراؤ تسی پیر صاحب الحمدللہ حمدن کثیرا طیبا مبارکا فی اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید ربنا ظلمنا انفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین یا حی یا قیوم برحمتک نستغیث اللہم استر عوراتنا وآمر روعاتنا لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین
رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ اے میرے اللہ جو مسلمان فوت ہو گئے اللہ انہوں جنت الفردوس عطا فرما، اللہ عذاب جہنم تو محفوظ فرما، اللہ فوت شدگان جنت الفردوس عطا فرما، اللہ جنہاں دے ماپے دنیا تو چلے گئے اللہ انہاں ماپے انو کروڑ جنت الفردوس عطا فرما۔ میرے اللہ جنہاں دے ماپے حیات نے اللہ ماپے آندہ خدمت گزار بنا، اللہ ماپے آندہ تابع دار بنا، اللہ جو مسلمان پریشان نے اللہ انہاں دیاں پریشانیاں دور فرما، اللہ اس مجمع اندر جو میرا ویر جو بزرگ اللہ جو ماں بہن پریشان ہے اللہ سارے دیاں پریشانیاں دور فرما، اللہ جس بہنہ دی اولاد والوں چولی خالی اللہ اس بہنہ دی چولی ہریاں بھریاں فرما، اللہ انہوں نیک صالح اولاد عطا فرما، اللہ جنہوں اولاد دیتی ہے ماں پیاندہ فرما بردار بنا، اللہ اساں گناہگار خطا کار اللہ ساڑھے سارے دے گناہ معاف فرما، اللہ ساڑھے گناہوان نیکیاں اندر تبدیل کر دے میں تینوں پچھن والا کوئی نہیں، میرے اللہ ملک پاکستان نو امن دا گہوارہ بنا، اللہ پاکستان دیاں حفاظتاں فرما، اے میرے اللہ مسلمانہ دیاں عزتاں محفوظ فرما، اللہ مظلوم مسلمانہ دی مدد فرما، اللہ مظلوم مسلمانہ دی غیبی امداد فرما، اے میرے اللہ اس اپنے کارنوں رہن دی دنیا تک آباد فرما، اللہ جو تیرے اس کارنوں آباد کر دینے مولا تو انہاں دے کرانوں آباد فرما، اللہ حضرت قاری رضوان افضل صاحب اللہ انہاں دے نمازی انتظامیہ معاونین اللہ سب دیاں محنتاں کو کاوشاں قبول فرما، اللہ سونے محترم بھائی سیف الرحمن آسم صاحب دا پیار محبت قبول فرما، اللہ میرے سویر دے گھر بار اندر برکات دا نزول فرما، اللہ محترم بھائی مدثر صاحب ویڈیو بنا رہے ہیں اللہ قرآن و حدیث سے گاڑ کر کے دوسرے لوگوں تک پہنچاتے ہیں، اللہ انہاں دی اس کاوش نو قبول فرما، اے میرے اللہ ساڑیاں ٹوٹیاں پھٹیاں عبادتاں قبول فرما، اللہ ساڑے سارے دی نیک خواہشات پوریاں فرما، اللہ مزید نیکی دی توفیق نصیب فرما، اللہ دنیا آخرت بہتر فرما، اللہ ساڑے سارے کران دے اندر مال و جان کاروبار فصلہ نسلان دے اندر اللہ برکات دا نزول فرما، رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب، ربنا آتنا فی الدنیا حسنة وفی الآخرة حسنة وقنا عذاب النار، وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحابہ اجمعین۔